الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دس علاقہ رسول پر تارڑ دیندر نکات پذیر میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دبانی میرے انتہائی معزز و محترم عزت مآب جناب چودھری محمد بخش تارڑ صاحب جنہوں نے سال ہا سال تو اس محفل مبارکہ دا اہتمام فرمایا جناب چودھری مراد بخش تارڑ صاحب دی اس رہائشگاہ تے اس محفل مبارکہ دا عظیم الشادہ انعقاد دعا گوہاں کے رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات صبحون حضور اپنی ماد گدگی چا تشریف لکے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے چور صاحب نے ہر سال دی طرح آج بھی بہت خوبصورت اہتمام نبی کریم علیہ السلام دے بلا شریف دا فرمایا غلامانو اپنے آقا دا ملاد انج ہی منونا چاہیے ہے ظاہری طور تے چوری صاحب چودھری نے مگر سچی حقیقت ہے کہ وچو بڑے صوفی بندے نے ماشاءاللہ
اور بڑے عاشق رسول ہیں، اور اس سالانہ عظیم شان محافل کرنا انہاں دے عشق رسول دی علامت ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں نوں صحت کاملہ والی، سلامتی و عافیت والی لمبی ساری زندگی عطا فرمائے، انہاں دے اہل خانہ ہوتے انہاں دا سایہ ہمیشہ سلامت رکھے۔ انہوں پیغام بار بار دوستے دے رہے کہ لمبی جی تقریر کرے آجے، تو میں انشاءاللہ العزیز آپ احباب دے ذوق نو مد نظر رکھ کے انشاءاللہ العزیز خطاب کرانگا۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارک تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، فرمایا اساں اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے، فَأَبَيْنَ أَن يَحْمِلَّهَا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا زمین آسمان تے پہاڑاں اس امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور ڈر گئے۔ وَحَمَلَهَا الْإِنسان، انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ مفسرین فرماتے ہیں کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ تے نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا۔ علماء نے فرمایا کہ اللہ دی عبادت دی امانت سی، ازل دے دن اللہ نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے؟ زمین آسمان تے پہاڑا عرض کی تھی یا اللہ عطا کی کرے گا؟ اللہ نے فرمایا کہ جڑے فرما برداری کرنگے انہاں واسطے جنت دے نظارے تیار نے، تے جڑے نافرمانی کرنگے انہاں واسطے دوزخ دے انگارے تیار نے۔ خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین آسمان تے پہاڑ ڈر گئے۔ عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارچ نے، پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگ دائے۔ اللہ نے فرمایا وَحَمَلَهَا الْإِنسان، انسان نے عبادت دی امانت دا بوجھ اٹھا لیا۔ مگر حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ اس آیت مبارکہ دی تفسیر کر دیا، ارشاد فرما دیں کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت دا بوجھ انسان نے اٹھایا تو پھر چاہیے تے اسی کے ساری مخلوقات جو صرف انسان ہی عبادت کردہ، مگر یسبح للہ ما فی السماوات والارض، زمین تے آسمان دا ذرہ ذرہ عبادت پہ کر دے۔ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، فرشتے سارے اللہ دی تسبیحات پہ پڑھ دیں۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی اس سوال دا جواب دے کے فرما دیں پھر او کیڑی امانت سی جڑی کلے انسان نے اٹھائی ہے؟ تو آپ ہی جواب دے کے ارشاد فرما دیں کہ اصل جو عشق دی امانت سی، عدل دے دن اللہ کریم نے فرمایا اے زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا۔ اس ویلے آدم علیہ السلام دی روح بولی، عرض کی تھی کوئی نہیں چکدا، اجازت دے میں تے میں چک لوں۔ اللہ نے فرمایا اے انسان تو مخلوقات جو کمزور ترین مخلوق ہے، عشق دا بوجھ کیویں اٹھاویں گا؟ تو شیخ سعدی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے۔ آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھائی کہ پار وال وکھیا ہی نہیں۔ اکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لوا گا۔ اللہ نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا، عرض کی تھی چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لوا گا۔ اے دا رنگ اللہ نے قرآن مجید دی اس آیت مبارکہ چ پیش فرمایا۔ پڑھا قرآن جاکھو سبحان اللہ۔ میں نے پتہ رات دے 1:45 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ تے نہیں، پر اے ہون تو آڈی مہربانی ہے جو میری باری بولی جو سبحان اللہ۔ تھوڑا اور زور لگاؤ ہو، اسٹیج والے ذرا انہوں نے دسیا جی سبحان اللہ کی میں بولی دی جائے۔ جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چکے اچھا جا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خوابچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہاں اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے ایک رکھیا جو بھائی، میں تانوں اج عشق دے ویڑے چ لے کے چلیا۔
اللہ کرے سانو عشق رسول دی دولت نصیب ہو جاوے سونی قرآن اللہ نے رجا فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پروردگار نے فرمایا بندہ عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیال چک لواں گا قدرت دی آباد جنت چھڑنی پوے گی عرض کی دیال چھڑ دیواں گا اللہ نے فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دیال رو لواں گا فرمایا اگ وچ چھالا مارنیاں پین گیاں عرض کی دیال مار دیواں گا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیال رکھ دیواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہلیاں پہن گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ بک جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا ادھی رات لٹ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا پھر دائیں وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا ہونا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی عرض کی دیا اللہ بیخ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا قدرت دی آباد آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراما مینوں رب کون آکھے میں بھی تینوں فرشتیاں تو سجدے نہ کراما سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ فرمایا جے تینوں پھر ماں بھی مسجود ملائکہ نہ بناما پھر تینوں فرشتیاں تو سجدے نہ کراما رسول پر تارر والے ہو حافظ آباد والے ہو جلال پور بھٹیاں والے ہو پنڈی بھٹیاں قرب و جبار تو آمن والے ہو بچہ ہوئے نا چھوٹا تے کم کر جے وڈا باپ وچوں بڑا راضی ہوندہ ہے پر بچے نو پیار دی جھڑک مار کے کہندہ تینوں کالیاں وڈا ہو کے کر لو ہی انسان نے جدو عشق دا بوجھ چکیا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے قرآن نے بندے نو پیار دی جھڑک ماری فرمایا انہو کان ظلومن جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی عشق کر لے آئی مولانا روم فرما دینے تلوارہ ہوندیاں دو ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے میرا دل کردہ میں دا ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو نو اجڑا ہاتھ نہیں نہ چکدہ نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ ادھی رات ویلے بولنا بھی بڑا مشکل ہوندہ ہے تے بلانا بھی بڑا اوکھا کام ہوندہ ہے مگر میری باری چکے دی راتوں بعد ہی آن دی روزانہ بھائی ہر جگہ پورے پاکستان ہے میں نے پتا تھا انہوں کی میں جگا کے رکھنا ہے پہرے دار دا نالے کام بھی ہوندہ ہے جاگتے رہی ہو جاگتے رہی ہو جاگتے رہی ہو اسی جڑے ممبر رسول تے بیٹھنے اسی بھی دین دیاں سرحدان دے پہرے دارانا ساڑا بھی کام میں قوم نو جگا کے رکھنا ہن میں نال جگانا ہے نال میں تقریر سنانی عارفان دے سلطان اس عشق دی وادی نو کی میں بیان فرمایا آپ ارشاد فرما دینے عاشق ہوئے عشق کمائیں دل رکھی باغیں پہاڑا اوسا سا بدیاں تے 1000 علامیں کر جانی باغیں پہاڑا
او منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرار او سر سجدے ہو اینا چکیے باہوں تامیں کافر کین ہزارہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، گواہ زمانے دہر ولی ہے، جدھر بھی دیکھو علی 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 ہے، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ سبحان اللہ۔ پیر باہو فرما دینے عاشق ہومیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہوں۔ فرما دینے عشق نو سوکھا نہ سمجھی دل رکھی وانگ پہاڑاں ہو۔ آپ فرما دینے کہ الف لام میم، اللہ نے فرمایا الف لام میم حسب الناس ان یترکو ان یقولوا آمنا وہم لا یفتنون۔ مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے۔ لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، ایک سوکھا کام ہے، عشق دی واجی تے قدم رکھنا ہے تے عشق دی واجی کڈی اوکھی ہے۔ میں ترجمہ کروا کے دیما بابا بلے شاہ کو لو۔ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا۔ حسن ہوئے نا حسن تے عشق آ جاندہ ہے۔ نہیں بولے ہی نہیں سبحان اللہ۔ میں تو نہ ہولے ہولے عشق وال لے کے چلے ہیں، حسن ہوئے تے عشق آ جاندہ ہے۔ نہیں تو قرآن پڑھ کے بیکھ لو، حسن سی نا یوسف دا تے زلیخا آئی کہ نہ آئی ہے نا؟ قرآن دی دلیل پیش کر رہا تے حسن ہے جدہ ہوئے کہ بنان والا سامنے بٹھا کے آکھے تیری قسم ہے تیرے ورگا دوجہ بنائے ہی کوئی نہیں۔ پھر حسن دی نگری دا تاجدار اپنی جگہ تے بیٹھا ہے تے عشق آکے نا تے یار دی گلی دا تواف پہ کر دے۔ کدے حبشہ چو بلال بن کے عشق آ رہے ہیں، کدے روم چو سہیب بن کے آ رہے ہیں، کدے فارس چو سلمان بن کے آ رہے ہیں۔ عشق حسن دی نگری چ کدے ابو بکر بن کے، کدے عمر، کدے عثمان تے کدے علی بن کے، کدے ابو ذر بن کے، کدے ابو ہریرہ تے کدے طلحہ تے کدے زبیر بن کے یار دی گلی دا عشق تواف پہ کر دے۔ حسن اپنی جگہ بیٹھا ہے۔ اج میں تو انہوں دو عاشقان دا ذکر سنانا، ایک او دا جنہیں حسن ویخ کے عشق کیتا ہے تے ایک او دا جنہیں آنا ڈٹھائی کیتا ہے۔ میں دو عاشقان دا ذکر سنانا، ملا شریف انہوں کہندے نے بھائی گرامی قدر حضرات، حسن ویخ کے عشق ہو جاندہ ہے۔ حسن ایڈا لازوال ہو گئے۔ ایک دن نبی پاک سیر کر دے مدینہ تو باہر نکلے تے ویکھا کہ باہر قافلہ کھڑا ہے، کوئی خیمے لگے نے، خیال آیا پردیسی آئے نے، پوچھا کسی چیز دی ضرورت نہ ہوئے۔ آپ خیمے دے قریب پہنچے تے چند افراد خیمے دے باہر کھڑے۔ نبی پاک نے فرمایا کدھر آئے ہو؟ قافلے دا سردار جدا نام ہے طارق بن عبداللہ کہنے لگا صبح مدینے منڈی لگنی ہے، سودا بیچن آیا۔ حضور نے فرمایا سودا کیے؟ اشارہ کر کے کہنے لگا جی اونٹ بیچن آیا۔ نوجوانوں اے ایسا کر کے میرے نبی جدو اونٹا وال ویکھے نا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا تے جیڑا میرے نبی نو آجے پسند بھئی رب نو تے او ہی پسند نا جیڑا آجے نبی نو پسند۔ میرے نبی اونٹ دی مہار پکڑ کے فرمان لگے اے کنے پیسے لینے نے؟ کہنے لگا پیسے نہیں لینے، مدینہ دیاں کھجوراں لینی ہیں، اتنے من یا ٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ۔ نبی پاک اونٹ دی مہار پکڑ کے مدینہ وال ٹر پے تے مڑ کے فرما دینے اونٹ میں لے چلے ہاں تے پیسے میں بھیج دینا، کھجوراں میں بھیج دینا۔ سرکار جدو ٹورے نا تے قافلے والے تیرے میرے نبی دی ٹوری ویکھی جا رہے، میں کیڑا رنگ دیواں، قد سروجے ویکھ لوے تے
قد سرو جے ویخ لوے تے دل وچ پیار شرماوے چال کے جدرو ٹوے چاننی کردہ جاوے سرکار ٹور دے جا رہے تھے او میرے نبی دی ٹور ویخ رہے او ماہی جتھے پب رکھ دا اتھے اگدا سرو دا بوٹا جتھے ماہی پب رکھ دا اتھے اگدا سرو دا بوٹا سید عالم ٹور دے جا رہے جدو میرے نبی مدینہ دی گلی چ گئے نا طارق اپنے نادے نو کونی مار کے کہن لگا تیرا کی لگ جائے او کہن لگا میں تے مدینے پہلی بار آیا دوسرا تیسرا نو پوچھ دا تیرا کی لگ جائے او کہن لگا میں تے ویکھے پہلی بار طارق کہن لگا مارے گئے اونٹ بھی لے گئے دے کے بھی کچھ نہیں گیا او دے نا دا پتہ کوئی نہیں او دی برادری دا پتہ کوئی نہیں ایک کہن لگا نام کی پوچھے نا اسی جدو بول دا رہے دے دندہ جنور دیاں لاٹا نکل دیاں رہیاں نے میں تے لاٹا ہی بیخدہ رہ گیا ایک کہن لگا ماں دی اکھدہ شرمائی بیخدہ رہے ایک کہن لگا او دے متھے جنور دی لاٹ نکل گئے سامنے پہاڑاں تے پہندی رہی میں تے پہاڑاں ملی بیخدہ رہے ایک اللہ پہ کر دنے اندر خیمے جو تارک دی بیوی بولی کہن لگی وہ خبردار او دے خلاف گل نہ کرے آجے انہیں پیسے نہ دیتے اون دی قیمت میں دے دیواگی تاری کہن لگا تیرا پہ کیا دا رشتہ دار کہن لگی میں تے ویکھے ہی پہلی بار کہن لگا پردیسی دیا زمان تک کیوں دے نہیں ہے کہن لگی میں خیمے جو بے کے بیخ دی رہی ہوں او دیا تے شانہ ہی بکھری آنے نہ خیمے جو بے کے بیکھے سارے تے دھپ رہی ہے او دیتے بدلا دی چھا رہی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت تھوڑی دیر گزری تے صحابہ کھجوراں دے ٹوکرے چکے لئی آئے صحابہ فرماتے نے جڑیاں بان دیاں تول لو تے جڑیاں بچ جان محمد عربی دا تحفہ سمجھ کے لے جایا جے طارق کہنے لگا کھجوراں بعد دے چتولاں گے پہلے دسو او سونا جا ہے کون ہے صحابہ فرماتے تینوں نہیں پتا اللہ دا آخری محبوب تے رسول ہے تے کہنے لگا تسی کون ہو فرماسی تو دے بوئے دے غلام ہاں تے کہنے لگا آؤ پھر کھجوراں بعد دے چتولاں گے ادھر رل کے ترلا کریے سونے جویں انہاں نو غلام بنائے سانوں بھی غلام بنا طارق بن عبداللہ آیا میرے نبی دی بارگاہ میں مائیا تیرے حسن تو صدقے جاواں نالے کلمہ پڑھیا نالے قدمہ دے ہاتھ رکھے آؤ طارق بن عبداللہ کہنے لگا تو سلطان اے حسن دی نگیری لاج سلامت تیرا میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا تو سلطان حسن دی نگری تو سلطان حسن دی نگری راج سلامت تیرا میری ملت نوجوانوں ایڈا سونا جیڑا ویکھدا نا او دیوانہ تے جیڑا نہیں نا ویکھدا بھائی حسن تے ہو جڑا سر چڑھ کے بولے ایسا حسن اللہ نے میرے ماہی نو عطا کیتا جب میرے نبی نے اعلان نبوت کیتا نا تے لوگ کلمہ پڑھ رہے مگر غریب کلمہ پڑھ رہے ابو جہل تکلیف پر تھوڑی ہے کیوں بلال نے کلمہ پڑھے غریب مار لیندہ جدو دل کر دے نا کنڈے عملی سوٹی نال مار دے کنڈے بلال دی ہڈیاں نو لگ کے تے جسم دے بیچی ٹوٹ جاندے کلمہ پڑھے حضرت عمار بن یاسر ورگے غریب غلام نے صہیب ورگے غریب پہ کلمہ پڑھ دینے تے ابو جہل نو تکلیف پر تھوڑی ہے کوئی نہیں گل غریب غلام پہ کلمہ پڑھ دینے مگر اس دن تے ابو جہل دا لگ کی ٹوٹ گیا نا جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھ لیا کیونکہ مکے چ دو ڈنڈے سوٹے والے سن ایک عمر بن خطاب تے ایک عمر بن حشام عمر بن حشام ابو جہل دا نام سی ایک ڈنڈے سوٹے والا آ گیا میرے نبی والا تے
تے اے اس طرح کر کے نا اپنا سوٹا کھڑکا کے نا کعبے دے بیڑے تے فرمان لگے اج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے وکھاوے میں محمد دے نال ہاں کعبے چو آواز دے جے تو محمد دے نال ہے تے پھر اسی تیرے نال ہاں ابو جہل نو بڑی تکلیف عمر نے کلمہ پڑھ لے راتوں رات بیٹھ کے ابو جہل نے کوئی خط لکھیا یمن دے اندر دا ایک یار ہے جدا نام ہے حبیب یمنی حبیب نو خط لکھے کہنے لگا کہ جتنی جلدی ممکن ہوتا مکے پہنچ حبیب صبح صبح مکے پہنچ گیا تے ابو جہل نے اودا استقبال کیتا کیونکہ بچپن دا یار سی نا استقبال کر کے اودے کناں وچ روئی دے کے کہنے لگا جتنے دن مکے رہے حبیب کناں چ روئی نہ نکالی کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دسنے آ ابو جہل جدو حبیب یمنی نو لے کے حویلی آیا تے مکے دے سارے سردار تے چودھری بیٹھے عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک بڑے بڑے چودھری بیٹھے بڑے چودھری آکے حبیب یمنی بیٹھ گیا تے کہنے لگا میں نو انی اجلت انی جلدی چ کیوں بلائے ابو جہل کہنے لگا یار میں بڑا پریشان ہوں تے میری پریشانی دا کو حال سوچ کہنے لگا مسئلہ کی ہے ابو جہل کہنے لگا کہ برادری چ بھتیجا لگدا ہے تے نام ہے اودا محمد حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے ابو جہل کہنے لگا پوری گل تے سن تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے اجے مہربانی مست نہ ہویا اجے گلاں مستی والیاں اگے آ رہی ہیں اجے تے میں تانوں تقریر دی گراؤنڈ بنا رہا تقریر تے جے میں شروع کرنی ہے کہنے لگا پوری گل تے سن حبیب کہنے لگا بولو کہنے لگا اصل وچ معاملہ ہے کہ 40 سال محمد نے ساڈے وچ گزارے ایڈے سونے گزارے اسی انہوں صادق تے امین کہندے رہے ہیں میری ملت دے نوجوانوں ایسا صادق میرا نبی کہ جڑا میرے نبی دے نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے تے کوئی صدیقہ بن جاندی ہے او صادق میرا نبی تے امین ایسا کہ رب دے پورے مکے چے ایک امین واسد ہے تے اللہ نو امین دی امانت داری نال اینا پیار ہے کہ اللہ قرآن چے فرماتا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِينَ اللہ فرماتا میں نو قسم اس امین شہر دی او یار شہر چے ایک امین واسدہ تے رب نے او دے صدقے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا اچھا بولو کہنے لگا اسی انہوں صادق تے امین کہنے قولاں دا سچا تے وعدے دا پکا حبیب پوچھتا پھر وجہ مسئلہ کی ہے کہنے لگا 40 سال جو ہی گزرے نا تے محمد عجیب گلنا کرنے لگ گیا وہ کہندے نے کہ سویرے تے آسمان تو فرشتے نازل ہوندے نے آ جڑے کعبے چ 360 بت نے سارے جھوٹے ایک رب سچا ہے جڑا نظر نہیں آندا اور رب ہر جگہ موجود ہے ابو جہل کہنے لگا کہ محمد کہندا کہ ایک دن مر کے پھر زندہ ہونا ہے تے قیامت دن اٹھ کے تے رب نو اپنے عملہ دے حساب دینے نے ابو جہل کہنے لگا یار تو سچی دس کدے بندہ مر کے دوبارہ زندہ ہویا ہے اے ہو سکتا ہے حبیب تو سیانا ہے حبیب کہنے لگا گل تے ٹھیک ہی کر دینے ابو جہل کہنے لگا ٹھیک کے میں تے حبیب کہنے لگا جیڑا رب بندے نو پہلی وار بنا سکتا ہے او رب بندے نو دوجی وار بھی بنا سکتا ہے قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنْشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ ابو جہل کہنے لگا میری حویلی بیٹھ کے گل او دے نال دی نہیں کرنی حبیب کہنے لگا منوں کیوں بلائے ابو جہل کہنے لگا کہ میں سنیا تو حکیم بھی ہے دوائی بھی دے لینا میں سنیا تو دم بھی کر لینا یا تے محمد نو چیک کرتے انہوں دوائی دے انج دیا گلہ نہ کرے تے یا انہوں دم کرتے جی دم تے دوائی نہ گل نہ بنے تو پرے آدھا بندہ انہوں سمجھا انج دیا گلہ نہ کرے میرا کاروبار بند ہو جانا ہے میری بتاں دی فیکٹری ہے تے میرے بت ایران عراق شام اس سارے علاقے چ جاندے نے تے جی رب انہوں مان لے جڑا ہر جگہ موجود ہے تے میرے بت کنے خریدنے لہذا میرا کاروبار بند ہو گیا میری چودر خطرے چ پہ گئی محمد نو کہ انج دیا گلہ نہ کرے انہوں کہہ کدے کدے ساڑھے بتاں دی پوجا کر لیا کرے کدے کدے اسی دے خدا دی عبادت کر لمانگے گرامی قدر حضرات ایک پہلا ہی دم کرن نہیں آیا اس تو پہلے کا دم کرن آیا او دا نام سی زماد عرب دے اندر بڑا مشہور سی جن کسی نے چمڑ جے تو جنہ دا علاج کردہ سی
ابو جال اینڈ کمپنی نے بلایا میرے نبی نو دم کرنے واسطے. زماد جب بیٹھا نا نبی پاک دے سامنے تے او اجے شروع نہ آیا تے حضور شروع ہو گئے. نبی پاک فرماتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. اینا میرے نبی پڑھیا تو جڑا دم کرنا ہے نا بے دم ہو گیا. تے کہندا جی ایک بار پھر پڑھیا جی. حضور دوسری بار پڑھیا تے کہنے لگا ایک بار اور نہیں پڑھ دے. حضور تیسری بار پڑھیا تے قدمہ تے ہاتھ رکھ کے کہندا ہن کلمہ پڑھایا جے. وہ جڑا دم کرنا ہے اسی بے دم ہو کے محمد دا بے دام ہی دام بن کے جا رہا, غلام بن کے جا رہا. نوجوانوں اج آیا حبیب یمنی. حبیب کہنے لگا ٹھیک ہے ایک باری محمد نو بلاؤ تے صحیح. ابو جال کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی. کہنے لگا کرنا کی حکیم بندہ جدو آون گے میرے قریب بیٹھن گے نا تے اس طرح کر کے میں ہاتھ پڑھ کے نبض چیک کرنی ہے تے میں پتہ چل جانا مسئلہ کی تے میں اونج دی دوائی دے دینی ہے. ابو جال کہنے لگا نانا ہاتھ پھڑ لیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے. ابو جال کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لیندا آئی او دا ہاتھ رب دے ہتھاں وچ پھڑا دیندا. او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے تسی ہو رولا سبحان اللہ بولو تو کدھر نظر نہ لگ جائے. اچھا بولو سبحان اللہ. حبیب کہنے لگا ادا ابو جال کہنے لگا ہاتھ نہ پکڑی. حبیب کہنے لگا چلو ہاتھ نہیں پکڑ دے ایک باری بلاؤ تے صحیح. ابو جال کہنے لگا کرے گا کی. کہنے لگا میں ہاتھ بالکل نہیں پکڑاں گا. جو ہی محمد ٹر کے میرے کول آون گے نا تے میں انہاں نال دو چار گلاں کرنیاں تے مینوں گلاں تو محسوس ہو جانا دماغی تبادن کیویں دا ہے تے میں اوویں دی دوائی دے دینی ہے. ابو جال کہنے لگا نانا گلاں کر لیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے. کہنے لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی گلاں گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا. لگا گل نہ کری ایڈا مٹھا بول دئی. کہندا کی دساں تینوں یار اجے کل دی گل ہی میں 6 کینکریاں مٹھی چ لے کے گیا تے میں آکھیا جے نبی تے دس میری مٹھی وچ کی ہے. ہن تسی سبحان اللہ نہ بولی تے میرا دل دکھ جانا. کہندا جے نبی ہیں تے 10 مٹھی وچ کلمہ پڑھ کے کئی کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا. او جھلیا کدے ابو جال کو نہیں تھوڑا سکھ لیندو. او ہے تے کافر پر انہوں بھی پتا سی نبی 10 لیندا مٹھی وچ. کہندا جے نبی ہیں تے 10 مٹھی وچ کی ہے. مسکرا کے میرے ماہی فرماتے نے ایک آدھی نبوت ہوئی کہ میں دساں مٹھی چ کی ہے. تے ابو جال کہندا یار میں پوچھیا پھر نبوت کنوں کہندے نے تے حضور فرماتے نے نبوت اے جو مٹھی وچ او دسے میں کون ہاں. ابو جال کہندا یار حبیب تینوں میں کی دساں میں محمد نو کہہ بیٹھا جو مٹھی چ اے تے بولدا ہی نہیں. مسکرا کے سید عالم فرماتے نے لے پھر اج پیا بولدا ہی. تے ابو جال کہنے لگا حبیب یار تینوں میں کی دساں جدو میں مٹھی لگائی نا کان دے نال تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کھینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں ہی پیاں پوچھ دیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہوئے. وہ تینوں کملی والے دی سمجھ نہیں آ رہی. آؤ رسول پر تاڑر والے ہو جا کے تصور چونا مکے دیاں پتھریاں تے انہاں کینکریاں نو پوچھ کے آئیے او پتھروں تسی تے بول دے ہی نہیں تہاڈی تے برادری کدے بولی ہی نہیں تے اج کیویں بولے ہو. تے پتھر بول کے آکھن لگے اونج نہیں اسی بول دے پر جڑا محمد دی عزت دی واری بھی نہ بولے او کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا. جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے او کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا. میں نے جو پڑھیا کرنا او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں. ہاتھ کھڑا کرو جڑا نبی دا لنگر کھا کے پلیا ہے. اسٹیج والے میرا حوصلہ ودایا جے مینوں پتہ لگے میں اپنے جو بیٹھا. ہن سارے لہرا کے پڑھیا جے پتھراں تو کلمے
بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے ابو جہل کہن لگا گل نہ کری گل مک جانی گل او دے نہ گل نہ کری نہیں تے گل او بولو بولو گل مک جانی ہے کہن لگا او تے ایڈا میٹھا بول دئی او دی بارگاہ چ جڑے کدے نہیں نہ بولے پھر او بھی بولے دینے تسی بھی بولو ایک دن میرے نبی سیر کر دے مدینے تو باہر جنگل چ گزرے تے حضور دے کرنا چ آواز بڑی دردناک آواز کی ہے یا رسول اللہ یا ایک باری پکارو تو صحیح یا پھر بولیا جے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم میں مغرق خذی حدیث لنا اشکالنا میرے نبی دے کرنا چاہتا یا رسول اللہ جے پنجابی جو ترجمہ کرا تے آبادہ یاریاں نے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ نوجوان آجم آفد بانے آؤ نبی نے اپنے دکھڑے سنا ہو جائیے اکھیاں بند کر لو ہاتھ بلند کر کے مل کے میرے نال سارے پڑھو سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے نبی آواز بل جا رہے جاڑی دے پیچھے جا کے بیکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی او دا پیر پھندے جب پھسے آئے نالے ہرنی پیر والی اشارہ کر دیئے نالے عرض کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے فرما کیوں بھی پکارنی ہے عرض کر دیا کملی والے آؤ ایک یہودی نے پھندا لگایا آج دل گزرے پھنس کے بیٹھی آؤ کملی والے آؤ آزادی دے دے فرمایا میں بھی آزاد کر دے یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیا کملی والے آؤ سامنے پہاڑ او دے وچ غار او دے چ میرے دو چھوٹے چھوٹے بچے نہیں آج دل گزرے بچے ماں دا دودھ نہیں پیتا سنیا جی آزادی دے دے میں وعدہ کرنی بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آئی ہرنی چھلانگا مار دی لگی جا رہی فرمایا ذرا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے چ رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے ہی فرمایا آن لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہی فرمایا صبر کر شام پہلے آ جائے گی
کہنے لگا پھندیاں چو نکلے شکار کدے واپس نہیں آئے فرمایا ٹھہر جاؤ نبی نال وعدہ کر کے گئی ادھر ہرنی جڑے ویلے غار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں نوں جفا مارے آپ کہنے لگی وے جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے اماں دل دل دے بہت آئی ہیں پھر جان دیاں گھلا پہ کرنی ہیں کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اماں اساں بھی دودھ نہیں پینا اساں نبی ویکھنا ہے ہرنی اپنے بچے لگے آ رہی ادھر سورج ڈبدا جا رہا یہودی کہنے لگا محمد آوے سورج ڈب گیا فرمایا آویخ ہرنی بھی آ گئی ہرنی آ کے میرے نبی دے قدماتے بوسا دیتا میرے نبی نے اپنے قدم مبارک اٹھائے ہرنی نے پھندے چے پیر رکھے یہودی دیاں چیخاں نکل گئی کہنے لگا سونے آج پتہ چلے آئے انسانہ دا ہی نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی اپنے بچے لے کے لگی جا رہی قدم چوم کے کہنے لگا سونے انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑھا منوں دوزخ تو آزاد کرائی جڑے کدے نہیں نہ بولے ابو جہل کہندا ایتھے او بھی بول دے نہیں گل نہ کری اچھا گل نہیں کرنی حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں گل نہیں کر دے ایک باری بلاؤ تے صحیح کہنے لگا کریں گا کی کہنے لگا کرنا کی ہے نہ میں محمد نو بلانا تے نہ میں ہاتھ پھڑنا جدو انہوں نے آنا نا تے بس میں او دی آنکھ پا کے ویکھنا ہے آنکھ دا رنگ ویکھ کے مینوں پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دے دینی ابو جہل کہنے لگا نانا اکھی جگ پا لی ہے گل مک جاندی حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تھے وجہ جو بلال نے دی آنکھ وچ ویکھی آئی میں مار مار کے تھک گیا میں کہنا بلال محمد دا دامن چھڑنے کے نہیں وہ کہندا جے نہ چھڑا کی کریں گا میں کہنا تیری جان کر دیواں گا تے بلال کہندا کر دے میری جان کر دے جے محمد ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی لگا اکھ پا کے نہ ویکھی پھر جو کہندا پھرے گا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے رسول پر تارڑ والیو ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے تھوڑا ہو رولا بولو بار آواز جانی نہیں چاہیے یہ ہاتھ تے چکنا ہی نہیں نا مت کدھرے کو شہید ہی نہ ہو جائے اللہ اکبر کیا اکھ پا کے نہ بیکھے حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں آنکھیں چا اکھ پا کے بھی نہیں بیکھاں گے ایک باری بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا تے دیواں کریں گا کی کہنے لگا کرنا کی ہے نہ میں بلانا ہے نہ میں آنکھیں چا اکھ پا کے بیکھنی تے نہ میں ہاتھ پکڑنے بس کرنا کی جدو محمد نے میرے کول آ کے بیٹھنا تے میں اینج میں لمبا جا سانس لے کے مہک سنگنی تے خوشبو تو میں نے پتہ چل جانا ہے مسئلہ کی موجودی دوائی دے دینی ابو جہل اٹھ کے تے چودھریاں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہون کی ہویا کہنے لگا جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے او تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں ہو دیاں رہ دیاں ہیں کہنے لگا میں تینوں دی خوشبو دا کی عالم دساں جے تسی جاگ دے ایک مٹھی جی حدیث سناواں خوشبو رسول کو بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ آ جڑا ہاتھ نہیں نا چکرے نال دا بندہ انہوں سہارا کراؤ تے دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں نے جاگ دا اجتماع چاہی دا بھائی
بابا آیا میرے نبی دی بارگاہ وچ کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تے سونیا کو تحفہ ہی دیو. میرے نبی نے میرے نبی فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ. بابا ٹہنی لے کے فرمایا جا ایک شیشی لے کے آ. بابا شیشی لے کے آیا. میری ملت دے نوجوانوں اس طرح کر کے نا ٹہنی دے نال حضور نے اپنے بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ ڈال کے نا حضور فرماتے نے جا بابا جدو بیٹی دلہن بن جائے آج انہوں عطر تے خوشبو نہ لگاویں محمد دا پسینہ ہی لگا دے ہوئی. بابا جدو گھر گیا نا حدیث پاک چاہتا دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا. او دا داماد دلہا بن کے آیا بابے نے انہیں بھی نبی دا پسینہ لگا دیتا. حدیث پاک چاہتا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہتے ہیں اے بیت المطیبین اے خوشبو بابا لیاں دا گھر ہے. علماء فرما دے نہیں اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی. پر آ جڑی اگلی میں گل سناون لگا نا اتے رات نو تانوں ستیاں بھی یاد آئی تڑپ جایا کرو گے کیونکہ جدوں دی میں پڑھی ہے نا میں تے ادوں دا ہی لذت ہے چاں. حضرت امام قسطلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. کتنے 850 سال بعد. امام قسطلانی فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد فرماندے نے میں مدینے دی اوس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی. اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک او دی نسل چ نبی دی خوشبو جاوے تے جڑی گلی چو سونا گزر جاوے. ابو جال کہنے لگا انہوں سنگر دی لوڑ بھی کیڑی ہے. او تے مکے دی جڑی گلی چو گزر دائی نا او تے جڑے بچے دے سر تے پیار دے دے وے نا او بچہ بچیاں چو وکھرا ہی نظر آؤندا. کیوں او دے چو خوشبو ہی محمد دی آندی ہے. تائیں والا حضرت نے فرمایا ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں. ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں. ان کی مہک نہ دل کے گنچے کھلا دیے ہیں. جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. حبیب اٹھ کے چودھریہ نو کہنے لگا جے بلانا نہیں تے منوں کیوں بلایا جے. چودھری ابو جال نو کہنے لگے ایک بار تے محمد نو بلانا ہی پوے گا. ناچار ابو جال نے میرے نبی نو پیغام بھیجا ذرا میری حویلی آیا جے. قصیدہ بردہ شریف دی شرح دے اندر امام خرپوتی رحمت اللہ علیہ لکھتے ہیں حضور نو پیغام ملیا تے حضرت صدیق اکبر نو لے کے میرے نبی ٹرے. اما خدیجہ پیچھے پیچھے پہرے داری کر دیاں آ رہی ہیں کہ ادھر میرے ماہی نو کوئی نقصان نہ دے. نوجوان ادھر حضور ٹرے تو ادھر ابو جال حویلی اٹھ کے کھلو گیا. کہنے لگا خبردار اج کوئی چودھری محمد دے آیا اٹھ کے کھڑا نہ ہوئے. وہ آندہ ہے تے تسی اٹھ کے کھڑے ہو جاندے ہو. خبردار اج کو محمد دے ادب چ کھڑا نہیں ہوئے. نہیں ادب کرنا. تُسا کدے ویکھے جمعے والے دن جدو اسی کھڑے ہو کے تے مدینے والے منہ کر کے پڑھنے مصطفیٰ جان رحمت تے کئی بولی پوچھ دینے اے کھڑیاں ہونا کتھے لکھیا ہے. نماز دیتے بہ کے درود پڑھنا ہے. ایک کھلو کے سنیاں کولو ہی درود سلام کڑھ لیا کھلو کے نہیں بہ کے پڑھی دائے. وہ کہندے نے ادب نہیں ہے کھلو کے نہیں پڑھنا. قیام تعظیمی منع ہے. کدے غور کیتا جے مجھے یہ بھی پتہ لگ گیا کہ نبی دے ادب وچ کھلون والے منع کرنے والے اج دے نہیں. یہ بھی پرانا ہی نہیں. انج کدے غور کیتا جدو جنازہ پڑھن جاندے تے کنیاں تکبیراں کدے پڑھیا ہوئے تو پتہ ہوئے. مسئلہ پتہ کہ چور صاحب کی کہتے ہیں جنہوں نے جنازے دی دعا نہ ہوندی ہو یاسی صاحب وہ کی پڑھے. وہ تینوں اللہ مدینے لے جے نہیں ہوندی تے یاد کر. کہندے نے کی پڑھیے یاد کرو. مردے نال بھی توکھا. 4 تکبیر نماز جنازہ. پہلی تکبیر دے بعد ثنا تے دوسری دے بعد کی پڑھنے اللہم صلی علی محمد والا
کما وسلمتا صلیتا بھی تے سلمتا بھی صلیتا درود تے سلمتا سلام. اچھا کھڑا بھی مدینے وال منہ کر کے ہاتھ بھی بدے گردن بھی جھکی تے پڑھدا کی صلیتا وسلمتا. اللہ فرماندا اپنے گھر پڑھنا تے پڑھ, نہیں پڑھنا نہ پڑھ, تیری مرضی. پر جدو آویں کرے گا نا میرے گھر, کدے گوڈے منہ دے مروا کے نہ پڑھاواں تے کدے کھلار کے نہ پڑھاواں تے محمد دا رب کون ہویا. پتہ چلے آ کہ کھلار کے درود و سلام پڑھنا یہ بھی رب دی سنت ہے. ابو جال کہنے لگا کھڑا ہوئی نہ ہوئے او دی قدرت کرنا نہ سنے. اللہ فرمایا جبریل جی مولا یہ کہندا یار آوے تے کھڑا نہیں ہونا. تے جبریل عرض کیتی یا اللہ میرے لیے کی حکم ہے؟ فرمایا فرشتیاں دی فوج لے جا. یا اللہ کرنا کی ہے؟ فرمایا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے تے آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا. مولا کرنا کی ہے؟ فرمایا ایک کہندا یار آوے تے کھلونا نہیں, جو ہی میرا یار حویلی پہلا قدم رکھے نا کنا تو پڑھ کے کڑا کر دے جیڑا میرے یار دا دب انج نہ کرے گا سی انج کرا لواں گے. ان چور صاحب آگے جبریل فرشتے لے کے ہن میں گل نہ کیتی میرا گزارا نہیں ہونا. انج نوجوانوں جی ابو جال جدو بھی میرے نبی دے آیا نا مقابلے وچ جبریل ضرور آیا ہے. نہیں آؤ میں تانوں دلیل دے. بدر دا میدان جنگ بدر اسلام تے کفر دی پہلی جنگ. ابو جال 1000 لشکر لے کے آیا تے ادھر میرے نبی 313 فقیر صحابہ لے کے ٹرے. او جڑے مکے چو آ رہے او شراب تے کباب دے نشے چ تھوت آ رہے تے آ جڑے مدینے فقیر ٹرے 17واں روزہ رکھیا ہویا ہے. کسے دے پیڑ تے ایک تے کسے 2 پتھر. او جڑے ابو جال نال آ رہے سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ لدے ہوئے تے آ جڑے مدینے ٹرے نا انہاں نے چادر دیاں بکلاں ماریاں تے کسے کول تہمت دا کپڑا کوئی نہیں, کسے دے کول قمیض دا کوئی نہیں. او جڑے مکیوں آ رہے نا ایک نے تلوار نیزہ ڈھال اللہ پکڑے اتنے ہتھیار تے آ جڑے مدینے نے ٹرے نا او مدینے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پے. نہ تیغ و تیر پر تکیہ نہ نیزے پر نہ بھالے پر, بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر. جدو آئے نا بدر دے میدان چ ایک نگاہ میرے نبی ادھر تے ایک ادھر ویکھیا, ادھر 1000 تے ادھر 313, ادھر شراب کباب دے نشے چ دھوت, ادھر بھوکے, ادھر ویکھیا تے لباس پہنے لوہے دے, ادھر ویکھیا تے پھٹے پرانے چیتھڑے, ادھر ویکھیا تے تلواراں تے نیزے تے بالے تے ادھر کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں. رو پے میرے نبی. اولاد والی سجدے جو رو کے عرض کی تھی یا اللہ میں مارا کھا کے 313 بنا کے لگے آیا ہوں. عرض کی تھی یا اللہ کندیاں دے ٹھر کے میں 313 بنائے نہیں. عرض کی تھی یا اللہ گالا کھا کے 313 بنائے نہیں. عرض کی تھی یا اللہ مارا کھا کے 313 بنائے نہیں. اجے مر گئے قیامت تک تیرا نام کسے نہیں لینا. اس طرح تے نال میرے نبی روئے. کدیاں تو کملی مبارک ڈے کے پئی حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے آؤ. عرض کی تھی سونیا رونا او وے خلا دی مدد آ گئی. نوجوان ٹھنڈی جی آواز چلی. میرے آقا نے پوچھا کون ہے؟ عرض کی تھی میں میکائیل 1000 فرشتہ لے کے آیا. میرے نبی روئی جا رہے. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا. میرے نبی سجدے چ روئی جا رہے. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ آخیا میں جبریل 5000 فرشتہ لے کے آیا. میرے نبی سجدے چ روئی جا رہے. ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ ارواح اسرائیل ملک الموت آیا. اٹھ کے فرمایا تو کدھر آیا ہے؟ تو تے جانا لینا ہے. اسرائیل نے عرض کی تھی کملی والیا باقی ادھر آئے نے میں ادھر آیا. جی اب باقی ادھر آئے نے جی میں گوانڈیاں جدو بھی آیا تیرے دشمنہ دے ویڑے ہی اجاڑنا ہوگا. تیرے غلامہ دے ویڑے تے جدو آیا سلام علیکم طبتم فادخلوها خالدین. تیرے غلامہ نو تے سلام ہی کرنا ہوگا. ویڑے تیرے دشمنہ دے اجاڑنا ہوگا.
علامہ یوسف نبہانی فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، اللہ نے جبریل نے پیدا ہی محمد کی خدمت واسطے کیتا ہوئے۔ اللہ نے فرمایا جبریل پہنچو، جبریل آگے، ادھر میرے نبی جدو آئے نا، توجہ ہے تھکے دینے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے۔ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے۔ چلو ہون ہاتھ چوکے بولو، میں کچھ نہیں کہتا یار، میرا دل کردہ اگلے سال تک جدو جھوک کے فرشتے ویکھن نا تے کہنا آؤ تھاں تے کوٹھی سی جتے کملی والے دا میلاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان، گونج دیاں رہنے فضاواں اگلے سال تک۔ پہلا ہی قدم میرے نبی حویلی رکھے تے ابو جہل اٹھ کے کہندا اٹھے کوئی نہ، ابو جہل بیٹھ گئے۔ میرے نبی ٹورے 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 آئے نا تے پہلے ابو جہل والوے کے سارے چودھری کملی والے خرامہ خرامہ ٹورے ٹورے آ کے اپنی جگہ تے بیٹھ گئے۔ نبی کریم نے فرمایا بیٹھ جاؤ، سارے بیٹھ گئے۔ ابو جہل جب بھی کھڑا ہے مسکرا کے میرے نبی فرمایا تم بھی بیٹھ جاؤ۔ جبریل نے کان چھوڑے، ابو جہل ڈگ گیا، نہ دیکھو نہیں مار گیا کہ چچا جی کی ہویا آج ہے؟ کہنے لگا کی دسا، پتہ لگا ہی نہیں بنی کی، پتہ ہی نہیں لگا کی بنی ہے۔ میرے نبی بیٹھے نا، حبیب والوے کہتے حبیب کہندہ جی میں بلایا، فرمایا جی کہنے لگا تو آڈا دعویٰ کی ہے، فرمایا میں نبی ہوں، آخری نبی ہے۔ اور وحدہ لا شریک بت جھوٹے نے کہنے لگا تسی نبی ہو، نبی موجدے لے کے آندے نے، فرمایا جی۔ کہنے لگا میرے دو سوالوں دے جواب دے دے وہ تے میں مان جاواں گا نبی ہوں۔ سید عالم نے فرمایا میں لے کے نہیں، میں بن کے موجز آیا، تو سوال تے کر۔ کہنے لگا شرط ہے کہ پہلا سوال میں کروں گا، جواب تسی دیو گے، دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا، تے جواب بھی تسی دیو گے۔ اللہ ملک غیوب دے محبوب نے فرمایا سانو قبول ہے، فرمایا پہلا سوال کرو، توجہ ہے میرے بار، سوال کرو۔ کہنے لگا تو آڈا دعویٰ میں نبی ہاں تے ابو جہل میرا بچپن دا یار تے تاجر، اسی تجارت کٹھے کرنے ہیں، اے میں نو کہندہ کہ تسی معاذ اللہ جادو کرو۔ کہنے لگا کہ جادو زمین تے چل دا، آسمان تے نہیں چل دا، اگر تسی نبی ہو تے کوئی آسمان والا موجزہ وکھاؤ تاکہ ابو جہل کہے نہ کہ جادو کیتا ہے، کیونکہ جادو تے آسمان تے چل دا ہی نہیں، کوئی آسمانی موجزہ دکھاؤ۔ مسکرا کے سید عالم نے فرمایا میں بن کے موجد آیا، میں اپنی مرضی دا نہیں نہ وکھاندہ، تو اپنی مرضی دا مانگا سی اویں دا وکھا دینے۔ چٹ پٹ بول کے کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا۔ علماء فرما دینے اس ویلے رات نہیں دن سی۔ حبیب بڑا سیانہ سی یمنی، انہیں آکھیا کہ اے دے وچ ڈبل موجد ہے، پہلے تے سورج غروب کرو تے چن لے آؤ، ڈبل موجد ہے، پہلے سورج غروب کرو چن لے آؤ انہوں توڑو۔ ان خوش ہو جایا جدو ابو جہل وال ویکھیا نا میرے نبی نے، اٹھ کے تے حضور فرما دینے چلو آؤ توڑیے، تسی بولے ہی نہیں سبحان اللہ، ہے دن سامنے سورج توڑنا چن۔ اولاد والی نے فرمایا آؤ چن توڑیے، کملی والے ٹرے، ابو جہل ٹرے، حبیب ٹرے، عتبہ ٹرے، عتیبہ ٹرے، شیبہ بھی ٹرے، اخنف بن شریک بھی ٹرے، سارے مکے دے چودھری ٹرے۔ ابو جہل دا چہرہ لٹک گیا، نال دا پوچھدا چودھری تانوں کی ہویا ہے؟ کہنے لگا تینوں نہیں پتا، انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا، انہیں کر دینا، ابو جہل دا رنگ انہیں کر دینا۔ ہائے ہائے، اے بیت اللہ شریف جو نکلی ہے نا صفا مروہ والے پاسے، تے جڑی دائیں طرف پہلی پہاڑی ہے جنہوں کوہ ابو قبیس کہا جاتا، آج جدو تے گورنر ہاؤس ہے، اس پہاڑی دی چوٹی تے لے کے میرے نبی کھلو گئے،
میرے نبی نے سورج سامنے چمک رہے میرے وال ویکھیا جی سورج غروب رات ہوگی اور سامنے 14ویں رات دا چن پہ چمکے علماء فرما دے رات بھی قدرتی 14ویں سی پورا چن فل مون نبی پاک ایک باری چن وال ایک باری حبیب وال ایک باری ابو جال وال ویکھے نا تے حضور فرما دے توڑ دے ماں سبحان اللہ گھر جا کے بولے ہیں بھائی توڑ دے ماں حبیب کہندا توڑ دو ہن میرے وال ویکھیا جی اس طرح نہ نوجوانوں میرے نبی نے بھائی انگلی نہیں ماری قسم رب دی ناخن بھی نہیں ماریا بس انگلی دا اشارہ ہی کیتا ہے تے چاند دے ہو گئے 2 ٹکڑے میں حدیث پاک وچ پڑھیا تے مفسرین فرماندے نے او پہاڑ دے ایک اس پاسے تے ایک اس پاسے ٹکڑا درمیان چ کوہ صفا کوہ صفا دے ایک پاسے ادھر تے ایک پاسے ادھر چاند دا ٹکڑا میرے نبی انج حبیب ال وے کے فرمایا توڑ دیتا ہی محمد نے چن نہیں سمجھے میں آسان کر دے ماں فرمایا او ایک محمد نے چن توڑ دیتا ہی اور نوجوانوں میری ملت نوجوانوں حضرت یوسف دا حسن وے کے تے انگلیاں دے ٹکڑے ہوئے میرے سونے انگلی بس وکھائی چن دے ٹکڑے ہو گئے چن دے 2 ٹکڑے حضور فرمایا میں توڑ دیتا اللہ نے قرآن وچ فرمایا اقتربت الساعۃ وانشق القمر اللہ فرمایا ہن قیامت نیڑے آ گئی چن ٹٹ گیا قیامت آ گئی نیڑے میرے نبی میرے رب نے دسیا کہ محمد دے بعد قیامت آ سکدی ہے ہن نبی نہیں آ سکدا کیونکہ چن دا ٹوٹنا قیامت دی نشانی ہے اے دے بعد ہن قیامت آنی ہے ہن نبی نہیں آنا میرا نبی آخری نبی ہے حبیب کہنے لگا ذرا جوڑ نہیں دیندے آئے ہائے اے نوجوان چن جڑ گیا نالے چن وچ آواز آئی کملی والیا اج توڑن تے جوڑن دیا گلاں کردے نے انہاں نوں کی پتہ ہوے جدو حلیمہ دی کلی دے اندر پنگوڑے چ انگلی ہلاندا رہیا میں تے اودوں تیرے اشارے تے نچدا رہیا چن ٹوٹ بھی گیا تے جوڑ بھی گیا ہن میں آسان کر کے سمجھاواں تسی محفل تے آیو میں بھی محفل تے آیا بچے شام نو یا صبح ابو نو جاندے ہیں ویکھن تے پتہ کی کہندے نے بابا میرے لیے شام کو نہ فلاں کھلونا لے کے آنا تے باپ دا دل کردا پتر نے منگیا ہن کھلونا لے کے جاواں میں تے تسی کھلونے لے کے جانے پلاسٹک دے لوہے دے مٹی دے بچے مٹی دے بنے نا ساڈے انسان نے نا تے بچہ تھوڑی دیر کھیڑ کے تے کھلونا خراب کر کے توڑ دے وے نا تے ماں کہندی ہے وے تیرے باپ نے ایڈا مہنگا کھلونا لے آندا تو جلدی توڑ دیتا ہے تے باپ پتہ کی کہندا پھر کی ہویا توڑ دیتا ہے میں ہور لے دے گا توڑ دیتا تے اودا ہی سی نا بھائی جے توڑ دیتا ہے تے اودا ہی سی نا نہیں سمجھے ساڈے بچے مٹی دے بنے تے کھڑونے مٹی دے لوہے دے تے پلاسٹک دے او نور دا بنے نا تے وجعل القمر نورا چن بھی نور دا بنے نا اللہ نے نور نو نور دا کھڑونا عطا فرمایا ہے جدو دل کردا حلیمہ دی حویلی چ کھیڑ لیندا ہے تے جدو دل کردا توڑ لیندا ہے اتو آواز آوندی ہے پاویں کھیڑ پاویں توڑ ہے تے تیرا ہی سی نا اوئے ہے تے اودا ہی سی نا پاویں کھیڑ پاویں توڑ ہے تے تیرا ہی نا چن ٹوٹ بھی گیا تے جڑ بھی گیا میرے نبی حبیب الوے کے فرما لگے ہون دوسرا سوال کہنے لگا شرط دے مطابق سوال بھی دسو تے جواب بھی دیو قولین والی نے فرمایا حبیب یمن سے تیری ایک بیٹی ہے تینے اپنی بیٹی نال بڑا پیار ہے تیری بیٹی زبان دی گونگی ہے کنا تو بری ہے اکھاں دی ڈبی نائے دماغ دی مزور ہے تیری بیٹی نو فالج بھی ہو گیا ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے بھئی فرما جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی ہے قدم پھڑ کے کہنے لگا سنیا کلمہ پڑھا میرے نبی فرمایا ہویا کیا کہنے لگا دل چو آواز آئی ہے اے سچا نبی ہے جڑا مکے بے کے یمن دیاں سچیاں دس دے
او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دس دے حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیونی بیٹی نالے دروازہ کھولیا نالے کلمہ پی پڑھ دیا سینے لگا کے کہنے لگا بیٹی یہ شفاواں کی میں ملیا ایک کلمہ کنے پڑھایا کہنے لگی بابا میں سنیا ایک دن رات ہو گئی ایک سونا جا میرے خواب دی اندر آیا انہیں گورا ہاتھ پیرا شفا مل گئی انہیں آکھیا بیٹی میں اللہ دایا آخری نبی آؤں میرے باپ نے کلمہ پڑھ لیا تم ہی پڑھ لائی اس سونے نے میں نے کلمہ پڑھایا حبیب بیٹی نو سینے لگا کے کہنے لگا ندریے میں بڑے نصیبہ والا ہوں میں نبی نو مل کے کلمہ پڑھ کے آیا بیٹی باپ دے سینے لگ کے کہنے لگی بابا نہ تیرے نالوں بہتی نصیبہ والی پوچھ دا بیٹی او کیویں کہنے لگی بابا تو تے جا کے کلمہ پڑھ کے آئے میں نو آ کے پڑھا کے گیا جا کے پڑھ کے آیا میں نو آ کے پڑھا کے گیا حبیب نے یمن چ کھلو کے مکے والا منہ کیتا تے ہاتھ جوڑ کے کہندا ہے واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا وچ مکے دے ہوویں ہاتھی یمن وچ تیرے اے او سن جنہاں نے ایک جھلک مصطفیٰ دی ویکھی یہ جاگ دے تے سبحان اللہ بولے آ جائے گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب نو ایسا حسن عطا فرمایا جڑا جھلک ویکھدا نا ہوئی مصطفیٰ دا جاندہ ہے او عاشق ہون آخر تے میں تو اس عاشق دا ذکر سناما لگا جننے ویکھیا بھی نہیں یہ تو سینج دی سبحان اللہ کہنی تے میں نے انج دی تقریر بھی آن دی ہے او بھی یمن چ رہندا ہے نبی پاک جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے ایک دن فرمایا آؤ مدینہ دی صحابہ سیر کر کے آئیے مدینہ طیبہ دے باہر آ کے مشرق وال چہران ور کر کے اپنی قمیض تے بٹن کھول کے سینے تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے دوسرے دن پھر اس مقام تے تیسرے دن پھر اس مقام تے آ کے نبی پاک لمبے لمبے سانس لے دے تیسرے دن ناریا گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والیا ادھر کیے میرے نبی نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق سے یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے اتھے آ کے کھلواں من الرحمان دی خوشبو آن دی ہے صحابہ نو خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھڑے تن من دھن اساں باریا مکہ چھڑ کے مدینے اسی آئے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے بے کے پیار کری جا رہے ہیں عرض کیتی حضور کون ہے قولین دیوالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں او دے دینے رو دے چو گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی آئی فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا آئے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی آئی فرمایا صحابہ جدو لوگ روندے نے ہسدا ہے جدو لوگ ہسدے نے روندا ہے نکے نکے بچیاں نو پتھر مار دینے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی سونے آؤ ایڈا عاشق آوندا کیوں نہیں فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائی عرض کی تھی سونے آگ او دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئی ایک ایک نشانی گن کے کی میں دس دے ہو فرمایا آنا والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سجا عشق لے کے کائنات کسے نکرج بے جاؤ مدینے خبر ہو جاندی عشق سچا ہوئے تے مدینے خبر ہو
عشق سچا ہوئے تے مدینے خبر ہو جاندی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویس جدو شام نو یمن چ گھر آندے نا بکریاں تے اونٹ چار کے ماں دا نا سی بیدار بی بی تے ماں دیاں اکھاں نبینیاں سن ماں دے قدم پھڑ کے روز کہندے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں نہیں سمجھ اج دے پتر نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا تے پوچھدا ماں کول اج تے ماواں روندیاں تے باپ کرلا رہے نا اج تے ماں دی قدر نہیں نا پتر کر دے ماں بلاوے تے ہوں کر کے بول دے ماں دی قدر پوچھنی کو خواجہ ویس کو لو پوچھے ماں کہندی پتر نہ جاویں تو ٹر گیوں میں مر گئی تے مینوں کون سنبھالے گا میری کلی اولاد ہے ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندے ماما والیو کسی اس کو لو ماں دی قدر پوچھو جی دی ٹر گئی چند دن گزرے میرے کو لے کے بابا جی چور صاحب بیٹھے بڑے بڑیرے جتے میں پوچھے بابا جی زندگی کیویں گزری کہنے لگے آسی صاحب میری تے میرے ماں پیندی تے غربت چ گزر گئی دکھاں چ گزر گئی پر پتر جوان ہوئے نے تو کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹر گیا تے اللہ نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے دکھ سارا ہی بھول گئے رب نے بڑے کرم کر دیتے ہیں میں کہ بابا جی کو دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب اللہ دا بڑا ہی فضل ہے دکھ بھول گئے نے سارے بڑا فضل ہے رب دا تے بابا جی دی اکھاں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوے نا کدے ہن ماں ہوے جنہ دیاں زندہ نے ہوتے قدر نہیں نہ کر دے پر جنہ دیاں ٹر گئیاں نے عید والے دن جدو لوگ خوشیاں منا دے ہوندے نا وہ ماما دیاں قبراں تے قبرستان جا کے بیٹھ کے روندے ہوندے اللہ خوشیاں دے وے تے یاد پھر بھی ماں پہ ہوندے نے تے جے رب نہ کرے کدے دکھ آ جے تے یاد انہاں نوں پھر بھی ماں پہ ہی ہوندے نہ ماما دی گل کرنا جنہ دیاں ماما روندیاں میرے کو لا کے تے مائیاں کہندیاں اسی صاحب کوئی تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا میں انہیں پتران دی گل پہ کرنا اور ماما دے نل اچھا بولن والے اور رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا میں رات دے 2:30 بجے وڈیریاں مائیاں نو دروازے چ بیٹھا ویکھے میں پوچھنا نا ماں جی اتھے کیوں بیٹھے تے کہندی آفا جی میرا پتر جے کام تو نہیں نہ آیا اے تسی محفل تے آئے ہو نا تے گھر جا کے ویکھیا جے بہت دیاں ماما جاگ دیاں ہون گیاں پتر نہ گھر نہ ہوئے تے ماما نو نیند نہیں آندی پیواں نو آرام نہیں آندے انہاں نو گرم بسترے چ بھی سردیاں دی یخ رات وچ پتراں دے بعد سکون نہیں ملدا انہاں دے سامنے اونچا نہ بولیا کرو انہاں دے کلیجے پھٹ جاندے جے میں سپینڈے پہ گیا تے مینوں وقت درکار ہے پر میں مڑ واپس ہی آ جاواں خواجہ ویسے کرنی روز ماں دے قدم دباندے نے تے عرض کردے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں ماں کہندی ہے نہ جاویں ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندے ایک دن اونٹ جار کے آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں جمع دینے لگے اکلے جا پھٹ جائے گا اماں جی عشق دا پامبڑ بڑھاتے دیں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بیندے نہیں عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاواں آکے تینوں بھی دساگا سارا جگ بناؤن والے نہیں اپنا یار کنہ کو سونا بنایا ہے نوجوانوں ماں نے قدمہ تو پڑھ کے سینے لایا ہے تے اماں کہن لگی رونا وے جا نبی ویکھیا اٹھا پیران دا ویلا دینی آؤ 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 آندیاں لگ دینے بے دوڑ دا جامی دوڑ دیاں بھی نبی مل پہ تے ویکھاویں نہ ملے اونڈی کینا بے دھیان رکھی ماں پہ اونڈی کان کر دیا خواجہ بیس نے گھڑا بھر کے سرانے رکھے آؤ کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ
میری ماں نو تکلیف نہ ہوے ٹرن لگے ماں دے قدم دباندے روندے جا رہے اتھرو ماں دے قدماں تے ڈگ دینے عرض کیتی اماں دعا کری سونا گھر مل جاوے نوجوان ادھر خواجہ بیسی یمن چ ٹرن لگے ادھر مدینے اما عائشہ فرما دیا نبی کریم حجرے چ نکل گئے دروازے چ جا کے نبی کریم نے مڑ کے ویکھے آؤ فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک پرونا آوے گا او آبے انہوں جان نہ دیویں او مینوں ویکھنے آ رہے ہیں نبی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا نبی کریم بار تشریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے دوڑ دے آ رہے نالے عرض کر دینے یا اللہ انہیں شاہ دے دے ایک باری تیرا یار ویکھیا وا او لوگ دوڑ دوڑ کے پیروں چھلے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دور پہ گئی روندے مدینہ طیبہ والے آ رہے مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخ نکل گئیاں آکے دیواراں چم دینے مدینے دی مٹی سینے نال مل دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے تو آڈی عظمت باری جاواں انہاں ہواواں وچ سا لیندے ہو جتے میرا ماہی پیا سا لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کر دینے اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرما دیا میں کتوں آیا ہے عرض کی تھی اما جی یمن جو نبی دا اویس آئے ذرا نبی کریم نو باہر بھیجے آج میں سرکار نو بیکھنے آیا ہوں اما عائشہ فرما دیا یوں نبالے آؤ کہ نبی پاک دے گھر کوئی نہیں خواجہ بیس دھاڑا مار کے رو پہ عرض کی تھی کملی والی آؤ ساری زندگی اڈیکاں کردہ رہے آواؤ جمع گا یار بیخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جی بے جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکاں کیویں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کر دینے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے جی ہو جاؤ میں جاندی واریو بیڑائی بیخ جاؤ کتے میرا ماہی بسدا ہے اما عائشہ پردے سے ہو گئیاں فرما دیا اندر کبھی کھڑیاں والا بالا آیا او دے بالا میں جدوڑے پیرا وچ چھالے نے اونٹ دی کھلدا پھٹیا لباس اندر آ کے نکیاں نکیاں چیزاں چمدے نالے روندا اما عائشہ فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگ پئی روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہنے لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دہی ملنے آیا سٹر چلے آؤ سونے میں کچھ نہیں مانگ دو کوئی عرض کر چلے آؤ جد قیامت دیاڑ آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر دے بعد حضور حجرے چاہے چاہے بے کہ نبی پاک فرما دینے عائشہ کوئی آیا سی ہم عائشہ رو رہی ہیں تیرد کر دیا سونے تیرا کوئی ویس آیا سی نبی پاک فرما دینے عائشہ کیویں دا سی عرض کر دیا سونے پیرا میں چھالے اونٹ دی کھلدا پھٹیا لباس تے بالا میں دور حضور کدھر دور آیا سی لگدا کوئی درویش سی میرے نبی رو کے فرما دینے واہ یاؤن والیا آپ ٹر گئے تے خوشبو محمد ویڑے چھڑ گئے سرکار باہر آ کے فرما صحابہ کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے اور نوجوانوں جو شام نہ پئی تھی اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی نا تے اماں کہندی اویس آ گئے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہن لگی بے نبی بے خیائیں رو کے وہاں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگ دے رون دیا ہی مر جانا ہے
अम्मा कहन लगी वे होया की अर्ज की थी अम्मा नबी घर नहीं मिले मां कहती मैं थोड़ी देर ही उड़ीक ले दो अर्ज की थी अम्मा उड़ीकिया नहीं किधरे मां दबे अदब न हो जावो अम्मा ने कदमा तू फड़ के सीने नाल लाया मां कहन लगी वे रोना जे तू मां दा एडा फरमा बरदार है चुप कर मां दुआ देंदी है ते वैसे मां दी खिदमत ही करी जाओ ते तेनू मां दियां दुआवां ने सारा जग नबी दियां गल्लां करेगा नबी तेरियां गल्लां करे जग ते रब जी दियां गल्लां करदा ही नबी तेरियां गल्लां करया करेगा सही सरदार ने आख्या सी कोई कोल रह के जादूगर आखे ते कोई आदूरू दर्जे लै जांदा उदो रहिंदा कख सरदार साइयां जदों अपना ही कख ना रह जांदा उदो रहिंदा कख सरदार साइयां जदों अपना ही कख ना रह जांदा ये ओ सन जिन्हां अन डिठा ही यार नाल इश्क कीता एक ओ सन जिन्हां वेख के कीता एक ओ जिन्हां अन डिठा ही कीता ताइयों नबी पाक ने फरमाया क़यामत नूं कबीला रबिया ते मुज़र दियां बकरियां दे वालां जिन्ने गुनाहगार मेरे उवैस दी शफाअत ना बख्शे जाणगे अल्लाह ताला सानू इश्क रसूल दी दौलत नसीब फरमाए।